مرحبا بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی سبب دا وچو شنڈو بدی وروڑی و کوثر تا سبب دا وچو شنڈو بدی وروڑی و کوثر تا تحفہ دا ذوالجلال دا نعمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی ڈوب کڑی گناہوں راش نور دا عمل لورتا ڈوب کڑی گناہوں راش نور دا عمل لورتا توبہ دا عجز وکڑا اجرنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی تارک زړګي روشان د قرآن په تلاوت کړه تارک زړګي روشان د قرآن په تلاوت کړه و درد لرا شفا دی نعمنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دستر او دا نجات زن یولو یو وسیله دا دستر او دا نجات زن یولو یو وسیله دا غفران دا رمضان برکتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی افعال دا غفلت پریر دراش نور دشکلا لورتا افعال دا غفلت پریر دراش نور دشکلا لورتا را پاچ هنزل یار خوندنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی بریا پکشران غشتی رحمتنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی دا میاش دا مغفرت دا ثوابنا ی بیشمیر دی